بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علی سید الانبیاء والمرسلین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ انتہائی عزت، ادب، احترام دلائق بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، انتہائی معزز علماء کرام، بڑی دل نو خوشی اور مسرت نصیب ہوئی ہے تواڈی زیارت کر کے۔ اللہ پاک اگے دعا ہے کہ اللہ پاک ساڑی سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرت مولانا قاری ثناء اللہ ضیاء صاحب حافظہ اللہ تعالی انہاں دے رفقا، مسجد دی انتظامیہ، نمازی بھائی، جنہ نے بھی جس لحاظ نال بھی اس پروگرام دے انعقاد اندر کوشش کیتی ہے، محنت کیتی ہے، حصہ پایا ہے، اللہ پاک قبول و منظور فرمائے، اور اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات، کامیابی، عزت دا ذریعہ بنائے۔ میرے پیارے بھائیوں، دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں جنوں کوئی نہ کوئی فکر نہ ہوئے۔ ہر بندہ، ہر انسان اپنے دل دے اندر، اپنے سینے دے اندر کچھ فکر رکھدا ہے۔ دعا کرو اللہ پاک سانو اپنے دین والی فکر نصیب فرمائے۔ ساری انسانیت دی، سارے لوکاں دی فکر ایک پاسے، میرے اور تہاڈے محبوب پیغمبر دی فکر دی پاکیزگی دا مقابلہ نہیں ہو سکدا۔ آپ سوچدے نے تے پاکیزہ، آپ دیاں فکراں نے تے سونیاں تے سچیاں تے آلہ۔ اس واسطے اے سمجھنا ضروری ہے کہ آپ علیہ الصلاۃ والسلام دیاں فکراں کی سن، آپ دی سوچ کی سی۔ اللہ واللہ اللہ۔ تو آئیے اللہ دے قرآن کولوں اور احادیث وچوں میں دو چار باتاں اس حوالے نال عرض کرنیاں نے کہ نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سوچ کتنی پاکیزہ سی۔ جویں میرے نبی دی سیرت سونی، جویں میرے نبی دا چہرہ سونا، جویں میرے نبی دیاں زلفاں سونیاں، جویں میرے محبوب پیغمبر دا آنا تے جانا تے اٹھنا تے بیٹھنا سونا،
اوے میرے محبوب پیغمبر دا سوچنا بھی سونا ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن کو پوچھیے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ خالق کائنات نے اعلان فرمایا، کائنات دے رہن والےو، میں رب العالمین نے اپنا سونا پیغمبر تواڈے اندر مبعوث فرمایا۔ میں رب العالمین نے اپنا جڑا سونا محبوب پیغمبر تواڈے اندر بھیجے آئے۔ اللہ فرماندے نے اے بڑیاں سونیاں صفتاں لے کے آیا، اے بڑے سونے انداز لے کے آیا، اے بڑیاں سونیاں سوچاں لے کے آیا، اے بڑیاں سونیاں فکراں لے کے آیا۔ اللہ اللہ یا اللہ کیڑیاں فکراں لے کے آیا تیرا سونا نبی۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ پاک نے اعلان فرمایا، کائنات دے رہن والےو، میرا محبوب پیغمبر اپنے دل دے اندر ہرساں رکھدا ہے، سوچاں تے فکراں رکھدا ہے کہ ہر بندہ جہنم تو بچ جائے تے ہر بندہ جنت دا حقدار بن جائے۔ کتنی سونی سوچ ہے میرے محبوب پیغمبر دے۔ اج سانو سوچ ہے اپنے کاروبار دے، اج سانو سوچ ہے اپنے مال تے دولت دے، اج سانو سوچ ہے اپنے زمیندار دے، اج سانو سوچے اپنیاں فصلاں دی۔ میرے نبی نو سوچے پوری امت دی۔ قربان جاواں رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اے نہ سوچاں تے نہ فکران دے اندر ایک مرتبہ میرے محبوب پیغمبر مکیوں باہر تشریف لے گئے۔ مکیوں باہر جنگلان دے اندر بکریاں چران والا رکانہ نامی بڑا مشہور بندہ، بنو ہاشم خاندان دے نال تعلق رکھن والا میرے محبوب پیغمبر فرماندے نے دل دے اندر سوچاں آئیاں، دل دے اندر فکراں آئیاں، میں رکانہ نو جا کے دین دیاں دعوتاں دیواں، میں رکانہ نو جا کے کلمے دی دعوت دیواں، میں رکانہ نو جا کے اسلام دیاں دعوتاں دیواں۔ ہو سکدے اے وی جہنم تو بچ جائے، اے وی جنت دا حقدار بن جائے، میں قربان جاواں۔ میرے محبوب پیغمبر دے کول جدوں پہنچے نے، او کہندا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر تو ساڈے خاندان وچوں نہ ہوندا تے معاذ اللہ میں تلوار مار کے تیری گردن اڑا دیندا۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے لوکاں دیاں فکراں اندر کیڑیاں گلاں ایسیاں نے جڑیاں نہیں سنیاں، کیڑے تانے ایسے نے جڑے نہیں سنے، کیڑے بول ایسے نے جڑے میرے محبوب پیغمبر نے نہیں سنے۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر مسکرا کے پہ میرے نبی مسکرا پیندے نے۔ اللہ اللہ اے رکانہ کہندا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر تو میرے نال کشتی کر لویں، اگر تو مینوں زمین تے سٹ دیویں، اگر تو مینوں پچھاڑ دیویں، اگر تو مینوں ہرا دیویں تے میں تینوں 10 بکریاں انعام دے طور تے دے دیواں گا۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر دیاں سوچاں کنیاں سونیاں۔ میرے نبی سوچ دے نے ہو سکدا ہے میری کشتی کرن دی وجہ تو، ہو سکدا ہے دین لے آوے، کلمہ پڑھ لوے، اسلام قبول کر لوے۔ اللہ اللہ میرے نبی کر ورزاں کر دے نے، اے میرے سونے اللہ اے تے تم ہی جاندا اے، میں لوکاں نال کشتیاں کرن واسطے نہیں آیا، میں تے لوکاں نو قرآن سناون واسطے آیا واں۔ مگر ہو سکدا ہے اے انج مسلمان ہو جاوے۔ میرے محبوب پیغمبر نے انج کر کے نبوت والا جدوں ہاتھ لایا ہے تے زمین تے چک کے سٹ دیتا ہے۔ اے کہندا دوسری واری پھر کشتی کرو۔ میرے محبوب پیغمبر نے دوسری واری بھی چکیا تے زمین تے سٹیا۔ اے کہندا تیسری واری پھر کشتی کرو۔
میرے محبوب پیغمبر نے تیسری واری بھی انہوں چک کے زمین تے سٹیا، اے کہندا ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی مرضی دیاں اپنی پسندیاں 30 بکریاں میریاں بکریاں وچوں چن کے لے جاؤ، میں قربان جاواں فکر ہووے تے ایسے او میاں سوچ ہووے تے ایسے۔ میرے نبی فرماندے نے رکانا میں دنیا تے مال بناون نہیں آیا، میں تے لوکاں نو مسلمان بناون آیا واں، اسلم اے رکانا میں محمد دے دل دی خواہش کلمہ پڑھ کے تے تمہیں میرا مرید ہو جا، تمہیں کلمہ پڑھ لے سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر جویں آپ سونے اویں میرے نبی دیاں فکراں سونیاں، میرے نبی جویں آپ سونے اویں میرے نبی دی سوچ سونی، جویں میرے نبی آپ سونے اویں میرے نبی دا جذبہ سونا، میرے نبی جویں آپ سونے اویں میرے نبی دے شوق سونے، جویں میرے نبی آپ سونے اویں میرے نبی دے جذبے تے شوق تے ذوق سونے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ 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 غور کرنا توجہ کرنا، اور سورت کہف دے اندر اللہ پاک نے کی فرمایا، میرے نبی دیاں فکران دا تذکرہ کیتا، میرے نبی دی سوچ دا تذکرہ کیتا، فرمایا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثارهم إن لم يؤمنوا بهذا الحدیث اسفا۔ اللہ فرماندے نے سونیا انج لگدا ہے انہاں دیاں ٹینشناں لے لے کے، انہاں دیاں سوچاں لے لے کے، انہاں دیاں فکراں لے لے کے انج لگدا ہے تیری کتے جان ہی نہ چلی جائے۔ اللہ واللہ اللہ کائنات دے رہن والےو اج دنیا دے اتے رہندیاں ہویاں اوے امتیا تو اس محبوب پیغمبر دیاں سنتاں نو کنڈ کیتی پھرنا ہے، جس نبی نے تیرے بارے سوچیا میرے بارے سوچیا، جس پیغمبر نے میرے تیرے دین تے اسلام تے جنت دا سوچیا ہے۔ اللہ واللہ اج تو کہنا ہے میں کی کراں جے میں رسماں نہ چھڑاں، جے میں رسماں تے عمل نہ کراں تے برادری ناراض ہو جاندی ہے۔ اج تو کہنا ہے میں کی کراں جے میں مہندی نہ کڈاں تے برادری ناراض ہو جائے گے۔ اج تو کہنا ہے میں کی کراں جے میں شادی تے ڈھول نہ بجاواں رشتے دار ناراض ہو جان گے۔ اج تو کہنا ہے میں کی کراں جے میں گانے نہ بننا رشتے دار ناراض ہو جان گے۔ نا انہاں رسماں نو چھوڑ کے اس پیغمبر دی سنت والے آ جا جن نے دن رات میری تیری خاطر سوچے آئے، جن نے پتھر کھا کے بھی میری تیری خاطر سوچے آئے۔ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا، میں پھر کیوں نہ محبت دا اظہار کر دیواں۔ بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ، بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ، ساری دنیا تے مل دی مثال کوئی نہ، بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ۔ اللہ اللہ اور گل بڑی پیاری آ گئی، اسی نوکر ہاں ساڈے او سردار نے، اسی نوکر جڑا جڑا میرے نبی دا نوکر ہے، ذرا میرے
میرے قریب ہو جاؤ تاکہ پیار محبت دا اظہار ہو جائے. اللہ انیاں دوریاں چنگیاں نہیں ہوندیاں یار. آجو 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 پیار محبت دے نال میرے قریب ہو جاؤ. ذرا سارے مل کے آکھو اسی نوکر اسی نوکر اسی نوکر ہاں ساڈے او سردار نے. ساری امت دے آقا جی غم خار نے. او دی قیمت اے دنیا دا مال کوئی نہ. او دی قیمت اے دنیا دا مال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. اللہ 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 کائنات دے رہن والےو بھاویں کوئی امیر ہووے بھاویں کوئی غریب ہووے بھاویں کوئی اچا ہووے بھاویں کوئی اعلیٰ ہووے بھاویں کوئی شب زندہ دار ہووے بھاویں کوئی عالم ہووے بھاویں کوئی فاضل ہووے بھاویں قاری قرآن ہووے جب تک نبی دا نوکر نہیں بڑھے گا انہی دیر تک بولو نجات ہونی انہی دیر تک نجات نہیں ہونی. اللہ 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 میں پھر کیوں نہ پیار محبت نل کہہ دیں ماں. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. ساری دنیا تے مل دی مثال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. اسی نوکر میں بھی نوکر تسی بھی نوکر ساری کائنات نوکر. اسی نوکر ہاں ساڈے او سردار نے. اسی نوکر ہاں ساڈے او سردار نے. ساری امت دے آقا جی غم خار نے. او دی قیمت اے دنیا دا مال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. اللہ اللہ اللہ. اور ایک میں گل کرن لگا ہاں. رب نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اس آیت دا نا ہن میں ترجمہ کرن لگا ہاں. یہ ترجمہ سن کے کوئی بندہ چپ نہ رہے ہر زبان بولے لہلہا جانا. اللہ اللہ. اے ہے قرآن دا برملا فیصلہ. اے ہے قرآن دا برملا فیصلہ کہ او دی پیروی دے وچ ہے اطاعت خدا. اے ہے قرآن دا برملا فیصلہ او دی پیروی دے وچ ہے اطاعت خدا. ود اے دے نالوں ہور کوئی کمال کوئی نہ. ود اے دے نالوں ہور کوئی کمال کوئی نہ. بی بی آمینہ دے لال جیا لال کوئی نہ. اللہ اللہ میں قربان جاواں مننا پوے گا جی میرے نبی آپ سونے ہوئے میرے نبی دیاں سوچاں سونیاں جی میرے نبی آپ پیارے ہوئے میرے نبی دیاں فکراں پیاریاں. اللہ اللہ. ایک واری میرے محبوب پیغمبر ساری کائنات تو سونے تے اچے تے سچے تے سنکھے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک واری میرے محبوب پیغمبر نے قرآن دیاں چند ایتاں تلاوت کیتیاں نے. اے ایتاں تلاوت کر کے میرے نبی روئی جا رہے نے. میرے نبی اکھاں وچوں آنسو بہائی جا رہے نے. میرے نبی چھم چھم روندے پے نے. میں قربان جاواں رب دیاں رحمتاں نو جوش آیا. اللہ فرماندے نے جا جبریل جاؤ میرے نبی کول پوچھ کے آ اج میرا نبی کیوں پیا روندا اے. حالانکہ رب سونے نو بہتر پتا اے سونا محبوب پیغمبر کیوں پیا روندا اے. پھر بھی گواہ بناون واسطے جناب جبریل نو اللہ نے بھیجے آسماناں تو جاؤ میرے سونے جبریل میرے نبی کول پوچھ کے آ. میرے نبی کول ٹر جا تے جا کے آکھ رب کہندا ہے رب فرماوندا ہے سونے اج تو کیوں پیا روندا اے. میں قربان جاواں میرے محبوب پیغمبر نو جدوں آ کے جبریل نے پوچھیا اے میرے محبوب پیغمبر نے آکھیا جے جبریل جا میں میرے سونے اللہ نو میرا پیغام دے دے ربی امتے اللہم فی امتے. اللہ سونے اج میں محمد
मुहम्मद दी अख विचों आंसू तां आए ने कि अज मैनू अपनी उम्मत दियां फिक्रां लग गईयां ने। अज मैं सोच लिया फिक्र होवे ते ऐसे। अल्लाह अल्लाह कितनी पकीज़ा फिक्र है मेरे नबी दे। मेरे नबी फरमांदे ने जिब्रील जाके रब सोने नू मैं मुहम्मद दा पैगाम दे दियो सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। अज मैं तां पिया रोना वा, अज मैनू अपनी उम्मत दियां बड़ियां फिक्रां याद आ रही ने। अल्लाह अल्लाह किते मेरी उम्मत जहन्नम अंदर ना चले जाए, मेरी उम्मत दा कोई एक बंदा भी जहन्नम अंदर ना टुर जाए, मैं कुर्बान जावां। जनाबे जिब्रील जाके सोने अल्लाह नू पैगाम देंदे ने रब सोनिया तेरे नबी दा पैगाम है। अज मैं तां पिया रोना कि मैनू अपनी उम्मत दी फिक्र है। अल्लाह अल्लाह ते रब सोने ने आख्या जा जिब्रील मेरे नबी नू पैगाम दे दे इन्ना सानू रजी का फे उम्मती का। अल्लाहु अकबर कबीरा। रब सोने ने आख्या सोने असां तेनू तेरी उम्मत दे बारे राजी करके छड़ांगे। अल्लाह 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 मेरे महबूब पैगंबर रोंदे ने मेरी तेरी खातर फिक्र होवे ते ऐसे, ओ मियाँ सोच होवे ते ऐसे, तड़प होवे ते ऐसे। अल्लाह अल्लाह ओ मियाँ छड़ दे असले दी मुहब्बत, ओ मियाँ छड़ दे फैरंग दी मुहब्बत। अज तेनू थोड़ी जी खुशी मिल जावे तू असले तू कम लहना है, तू मौसीकी तू कम लहना है, तू ढोल तू कम लहना है। ओ छड़ दे असले दी मुहब्बत, छड़ दे फैरगा दियां गल्लां, ओ छड़ दे फैरंग दी मुहब्बत। अल्लाह अल्लाह इन्हां सारियां चीज़ां दी मुहब्बत दिल विचों कढ दे ते सोने मुहम्मद दी सुन्नत दी मुहब्बत अपने दिल अंदर ले आओ। फरमाया लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसनतुल लिमन काना यरजुल्लाह वल यौमल आखिर व ज़करल्लाह कसीरा। अल्लाह अल्लाह। बस आखिरी एक दो गल्लां करा तो मैं अपनी बात खत्म करा। अल्लाह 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 गौर करना तवज्जो करना। एक मरतबा मेरे महबूब पैगंबर दा एक बड़ा प्यारा सहाबी हजरत तुफैल बिन अमर दौसी रज़ी अल्लाह तआला अन्हु मुसलमान होया ते दिल अंदर ख्याल आया अज मैं जाके अपने कबीले वालियां नू इस्लाम दी दावत देवां, कलमे ते दीन दी दावत देवां। मेरे नबी कोल इजाजत लैके जांदा है, मैं कुर्बान जावा। जदों तुफैल ने अपने कबीले नू जाके अपने खानदान नू जाके दावतां दित्तियां ने, सिवाए चंद एक दे होर कोई मुसलमान कोई नहीं होया। हजरत तुफैल दे दिल अंदर बड़ा गुस्सा आ गया मेरे नबी दी खिदमत दे अंदर ते आके अर्ज़ां करदा सोहणियो मेरे दोस्त कबीले दे वास्ते बददुआ कर दियो। इन्हां ने दीन कबूल नहीं कीता, इन्हां ने इस्लाम कबूल नहीं कीता। मैं कुर्बान जावा। मेरे नबी ने अपना चेहरा किबले वल्ले कर लिया है। सहाबा कहते ने असी डर गए, असी सोचिया अज दोस्त कबीले दी खैर कोई नहीं, असी परेशान हो गए। असी आखिया अज नबी दोस्त कबीले वास्ते बददुआ करेगा, ये दोस्त कबीला तबाह बर्बाद हो जाएगा। लेकिन मैं कुर्बान जावा, मेरे महबूब पैगंबर ने अज हाथ उठाए ने ते नाले मेरे महबूब पैगंबर रब नाल गल्लां करदे होणगे, नाले तुफैल नू मुखातब करके कहंदे होणगे ऐ मेरे तुफैल तैनू इन्हां दे अजाब दियां फिक्रां ने, मैं मुहम्मद नू इन्हां दे इस्लाम दियां फिक्रां ने। अल्लाह अल्लाह ऐ मेरे सोने अल्लाह दुआवां करतियां ऐ मेरे सोने अल्लाह ऐ जड़ा दोस्त कबीला है इनू अजाब ना देवी, इन्हां हदायत दे दे। अल्लाह अल्लाह मेरे नबी ने दुआ की है, हजरत तुफैल नू दोबारा भेजा जा तुफैल चला जा, इन्हां दोबारा दीन दी दावत दे, नाले नरमी तू कम लवी। एक ते नरमी दे जनाबे वाला, एक ते नरमी दी वजह सी ते दूसरे नंबर ते मेरे नबी दी दुआ दा असर से रावी कहंदा है सूरज गुरूब होण तो पहले पहले सारे दा सारा कबीला मुसलमान हो जांदा है।
اے نے میرے نبی دیاں فکراں، اے ہے میرے پیغمبر دی سوچ۔ اللہ اللہ میرے نبی چاہندے نے او بھی مسلمان ہو جائے، او بھی کلمہ پڑھ لوے، او بھی مسلمان ہو جائے، او بھی دین والا بن جائے۔ اللہ اللہ رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا۔ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایک باری اچھی کہہ دو سبحان اللہ۔ اللہ اللہ آئیے ذرا توجہ کیجئے، میں قربان جاواں ایک مرتبہ میشا میرے محبوب پیغمبر نو عرض کر دیا نے سونےو احد دے دن نالو زیادہ سخت دن تواڈے تے ہور کوئی نہیں آیا ہوئے گا۔ تواڈے دند مبارک شہید ہو گئے، تواڈا چہرہ مبارک زخمی ہو گیا، انہاں کافراں نے تانوں بڑیاں تکلیفاں دتیاں۔ میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے نہیں میری پیاری عائشہ احد دا دن بھی بڑا سخت سے، لیکن مینوں طیف والا دن نہیں بھولدا جدوں طیف دے سرداراں نے میرے تے پتھر برسائے، جدوں طیف دے سرداراں نے مینوں دکھ دتے تکلیفاں دتیاں۔ اللہ اللہ میں طیف وچوں نکلیا مدہوشی دے عالم اندر ٹردا ٹردا جدوں کرنے منازل تے پہنچیاں ادوں مینوں کچھ تھوڑا جہا ہوش آیا، مینوں کچھ سکون آیا تے میں کی ویکھیا میرے اُتے بدلاں نے چھاں کیتی ہے۔ اللہ اللہ انج کر کے میں کچھ ہور ویکھیا تے کی نظر آیا، مینوں جناب جبریل نظر آئے نے تے جناب جبریل آندے نے سونےو رب نے پہاڑاں دا فرشتہ بھیجے آئے، اے تانوں سلام بھی دین آیا ہے، اپنا پیغام بھی دین آیا ہے۔ اللہ اللہ اے پہاڑاں والا فرشتہ کہندا سونےو اگر تسی اجازتاں دیو اس طیف دی بستی نو میں دونوں پہاڑاں دے اندر پیس کے رکھ دیواں۔ اللہ اللہ میں قربان جاواں مینوں انج لگدا ہے میرے نبی کہندے ہونگے اوے فرشتے آ ذرا سیڑ تے ہو جا، مینوں اسی اللہ نال گل کرن دے جس رب نے اج تینوں بھیجیا ہے، جس رب نے میں محمد نو حق دے کے بھیجیا ہے، جس رب نے مینوں رحمت للعالمین بنایا ہے، جس رب نے مینوں حریص بنایا ہے، جس رب نے مینوں رؤوف بنایا ہے، جس رب نے مینوں جناب والا ساری کائنات دا سردار بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اے میرے سونے اللہ اے طیف والے نہیں جان دے میں محمد دیاں شاناں کی نے، اے طیف والے نہیں جان دے میں محمد دیاں عزتاں کنیاں نے، اے طیف والے نہیں جان دے میریاں شاناں تے عظمتاں تے مقام کیے، اے طیف والے نہیں جان دے رب نے میرا کی مقام بڑھایا ہے۔ اے میرے سونے اللہ اے طیف والے نہیں جان دے اللہ نے مینوں ساری کائنات دا سردار بنا کے بھیجے ہے۔ اللہ سونیا اے طیف والے نہیں جان دے تو رب نے مینوں ساری کائنات نالوں اچا تے سونا تے سنکھا بنایا ہے، تے جیڑا جتنا وڈا ہوندا ہے او دا اتنا دل بھی وڈا ہوندا ہے۔ اوے کائنات دے رہن والےو او لڑائیاں لڑن نال دل وڈے نہیں جے ہوندے، بدلے لین نال دل وڈے نہیں جے ہوندے، اوے کائنات دے رہن والےو دل وڈے ہوندے نے تے معاف کرن نال وڈے ہوندے نے۔ میرے نبی نے نہ سارے آنوں طیف والے آنوں معاف کر کے پتہ کی آکھیا فرشتے نو اوے فرشتے آم اے تینوں میں انہوں پیسن دی تے نہ اتے عذاب دی میں محمد دعا نہیں کردہ، میں تے نہ دی ہدایت دی دعا کرنا ماں ہو سکتا ہے نہ دیاں آن والیاں نسلاں وچوں مسلمان ہو جان۔ میرے نبی دیاں سوچاں سونیاں بولو میرے نبی دیاں سوچاں اچھی بولو میرے نبی دیاں سوچاں
میرے نبی دیاں سوچاں سونیاں، میرے نبی دی جناب والا اے تڑپ سونی، میرے نبی دی فکر سونی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نو پتا چلیا ایک یہودی دا بچہ بیمار ہے مسلم شریف اندر، میرے نبیوں دا پتا کرن کا چلے گئے، اللہ دی بیمار پرسی کرن چلے گئے۔ آج ویر جناب والا ویر دا پتا کرن نہیں جاندا، اوے کادا امتی ہے تو مسلمانہ، اوے کادا مسلمانے، او تیرا دل سخت کیوں ہو گیا، تیرے دل دی اندر سختی کیوں آ گئی؟ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ۔ میرے محبوب پیغمبر نے فرمایا مسلمان دا سکا ویرے، مسلمان تے ظلم نہیں کردا، مسلمان نو رسوا نہیں کردا، مسلمان نو حقیر نہیں سمجھدا۔ اج تینو اپنی جوانی تے نازے، اج تینو اپنی دولت تے نازے، اج تینو اپنی طاقت تے نازے، اج تینو اپنی اولاد تے نازے، اج تینو اپنی کوٹھیاں تے مربیاں تے کاراں تے نازے۔ نا اینا تے مان نہ کیتا کر، جے ناز ہی کرنا ہی تے اس چیز تے ناز کیتا کر کہ رب نے تینو محمد دی امت بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر اس یہودی دے بچے دا پتہ کرن گئے، اللہ تے میرے محبوب پیغمبر فرماندے نے اے بیٹے میں محمد دا کلمہ پڑھ لے، میں محمد ضمانت دینا رب تینوں جنت عطا کرے گا۔ انہیں اپنے ابو والے ویکھیا، اے دے ابو نے آکھیا جویں محمد کہندئی اوویں اج کر لے صلی اللہ علیہ وسلم۔ انہیں کلمہ پڑھیا، ادھروں جان نکل گئی، ادھروں میرے نبی نے دامن اٹھایا۔ میرے نبی فرماندے نے اللہ عرضاں کر دے نے الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ میں محمد دی وجہ تو ایک اور بندہ جہنم تو بچ کے تے جنت دا داخلہ مل گیا ہے، ایک اور بندہ جہنم تو بچ گیا ہے۔ میرے نبی دیاں سوچاں، میرے نبی دیاں فکراں، ہر بندہ جہنم تو بچ جائے، ہر بندہ دوزخ تو بچ جائے، ہر بندہ اگ تو بچ جائے، ہر بندہ نمازی بن جائے، ہر بندہ قرآن والا بن جائے، ہر بندہ ذکر کرن والا بن جائے، ہر بندہ پیار محبت والا بن جائے۔ میرے نبی دیاں سوچاں، میرے نبی دیاں فکراں، میرے نبی دی تڑپ، میرے نبی دا ذوق، میرے نبی دا جذبہ، ہر بندہ مسجداں آباد کرن والا بن جائے، ہر بندہ اپنے بچیاں قرآن پڑھان والا بن جائے، ہر بندہ نمازی بن جائے۔ دعا کرو اللہ سانو ساریاں نو پکا نمازی بنا دے وے۔ اللہ میں پھر کیوں نہ اس محبوب پیغمبر دی شان بیان کر دیواں۔ اللہ او جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے، جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے، جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے۔ مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے۔ جدا جدا دل ٹھر دے اچھی سبحان اللہ کہہ دیو، ذرا دونوں ہاتھ چوک کے سبحان اللہ کہہ دیو۔
ماشاءاللہ ماشاءاللہ. اے جناب والا نا سستی تھوڑی جی دور ہوئے. اللہ واللہ اللہ جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے. مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے. کی گل کریے اونا یاراں دی جنہ تک اے کملی والے نو سر رکھ کے آپ دے قدماں تے ہس دے مر جاندے نے. سر رکھ کے آپ دے قدماں تے ہس دے مر جاندے نے. جڑے لاڑے لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے. مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے. اور ایک میں جنابے والا جملہ دین لگا. اے جنابے والا ایک پوری تاریخ جنگ احد دے اندر ایک واقعہ پیش آیا ہے. اللہ واللہ اللہ ابو جہل دا کٹ کے سر بولے دو ننے صحابی آقا دے. اسی او بندے نہیں ہوئے ابو جہل جڑے موت کولوں ڈر جاندے نے. اسی او بندے نہیں ہوئے ابو جہل جڑے موت کولوں ڈر جاندے نے. جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے. مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے. اللہ واللہ اللہ میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے. او سارے کہہ دیو ایک باری اچھی کہہ دیو او نبی پاک دے حجرے نو رب نے جنت بنایا ہے کہ نہیں؟ اچھی کہہ دیو سبحان اللہ. میرے آقا دے سونے حجرے نو رب جنت دا ٹکڑا بنایا ہے. او سمجھو جنت جاندے نے جڑے آقا دے گھر جاندے نے. جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے. رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ کے دعا ہے اللہ پاک سانو نبی پاک علیہ السلام دی سیرت اتے عمل کرن دی توفیق عطا فرمائے. اچھی سوچ اچھی فکر بناؤ. ایک دوسرے دا بھلا سوچو ایک دوسرے دا اچھا سوچو ایک دوسرے دا فائدہ سوچو ایک دوسرے دا نقصان کدی نہ سوچیا جے. تسی اپنے مسلمان بھائی دا فائدہ سوچو گے اللہ تہاڈا بھلا کرے گا انشاءاللہ. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.